أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَنْ تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي. رَبِّ أَعُوذُ بِكَ مِنْ ہَمَزَاتِ الشَّيَاطِينِ رَبِّ أَعُوذُ بِكَ مِنْ ہَمَزَاتِ الشَّيَاطِينِ وَأَعُوذُ بِكَ رَبِّ أَنْ يَحْضُرُونِ. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے. اللہ رب العالمین دی بابرکت کتاب 21ویں پارے چوں
تلاوت کی ہے سورت دا نام سورہ لقمان۔ اللہ تبارک و تعالی نے اس سورت نو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے۔ قرآن کریم دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے بندیاں دی خیر خائی واسطے انہاں واسطے اپنی رحمت دے بڑے دروازے کھولے نے اور طرح طرح دیاں نصیحتاں دا تذکرہ فرمایا ہے۔ اس مقام دے اندر اللہ رب العالمین نے اپنے ایک نیک بندے دا تذکرہ فرمایا ہے، جو ایک اللہ دے نیک بندے نے، نبی نہیں۔ قرآن کریم دے اندر رب العالمین نے اچھیاں باتاں کسے نبی دیاں نے یا کسے بھی نیک آدمی دیاں نے انہاں دا تذکرہ فرمایا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو پہلے اللہ دا ایک دنا بندہ گزریا جدا نام سی لقمان۔ انہوں نے اپنے بیٹے نو پاس بٹھا کے تے کچھ نصیحتاں فرمائیاں نے، جیڑیاں نصیحتاں اللہ تعالی دی ذات نے اس پورے رکوع دے اندر ذکر فرمائیاں نے، اور یہ نصیحتاں انیاں پیاریاں نے کہ اگر ہر والدین اپنی اولاد نو اے نصیحتاں کر دین انشاءاللہ اولاد نیک ہوئے گی، متقی فرما بردار پرہیزگار بن جائے۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ ایسا اپنے بندے نو بڑی دنائی عطا فرمائی سی۔ عام لوگاں دے اندر لقمان حکیم مشہور نے۔ حکیم وہ کوئی حکمت نہیں سن کرتے، کوئی ڈاکٹری دا پیشہ نہیں سی۔ حکمت حکیم دا معنی دنا آدمی سن، انتہائی سمجھ بوجھ والے انسان سن۔ اپنے بیٹے نو سب تو پہلی جڑی نصیحت فرمائی ہے، اور شریعت اسلامیہ نے جس نصیحت دے اتے پہلے دن تو نجات شرط رکھی ہے او دا نام ہے توحید۔ رب دی توحید دی پہلی دعوت دیتی ہے کہ اے میرے بیٹے، پہلی جڑی بات اپنے بیٹے نو نصیحت دے طور تے کہہ رہے ہیں، یا بنی لا تشرک باللہ، میرا بیٹا اللہ دی ذات نال شریک نہیں ٹھہرانا کسے نو۔ اور نالے بات بھی دس دیتی ہے، ان الشرک لظلم عظیم، اے جڑا شرک ہے اے سب تو بڑا ظلم ہے۔ اللہ دی ذات باقی سارے ظلم معاف کر دیں گے، لیکن یہ شرک والا ظلم رب کدے معاف نہیں فرما۔ بڑے بڑے گناہ انسان نو معاف ہو جان گے، اگر بغیر توبہ تو شرک کردہ دنیا تو چلا گیا تو دے واسطے نجات دے دروازے بند۔ اور اس تو بعد پھر اللہ دی ذات نے آپ ایک بات دا اعلان فرمایا کہ اساں خود انسان نو اس بات دا پابند کیتا ہے کہ اپنے والدین نال اچھا سلوک کرنا ہے، اور اسے بات دی نصیحت بھی لقمان حکیم نے اپنے بیٹے نو فرمائی ہے۔ اللہ نے یہ سادہ حکم ہے، اللہ نے کنہ لفظوں کے اندر تذکرہ فرمایا ہے۔ رب العالمین نے اعلان فرمایا
وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ۔ اللہ اعلان فرماندے نے اسا انسان نو اس بات دا حکم دیتا ہے، رب دی نصیحت، رب دی وصیت اے حکم دا درجہ رکھ دیے۔ اللہ دے نے او انسانا انہاں نو بھی یاد رکھی، جویں رب دے حق کوئی ادا نہیں کر سکدا، ایویں ماں باپ دے حق بھی کوئی ادا نہیں کر سکدا، جویں رب دے احسان کوئی پورے نہیں دے سکدا، ایویں ماں باپ دیاں نیکیاں دا بدلہ بھی کوئی نہیں دے سکدا۔ اللہ تذکرہ فرما رہے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اسا انسان نو حکم دیتا ہے اپنے والدین نال اچھا سلوک کرنا ہے، کس واسطے اینا تیری پرورش کیتی ہے، اینا تینوں جنم دیتا ہے، اینا تینوں سنبھالیا ایسے دور دے اندر جدو تیرے کول کچھ بھی نہیں سی، تے اللہ دی ذات اعلان فرما رہے نے، فرمایا تیرے نال کی سلوک کیتا ہے۔ رب العالمین فرماندے نے وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ۔ بندیا اس ویلے نو یاد کر جدو تیری والدہ نے تینو اٹھایا، تینو جنم دیتا ہے، تینو 2 سال تک دودھ پلایا، ویکھ لے کنا مشکل مرحلہ سی، اللہ دی ذات نے انہاں نو توفیق دیتی ہے، انہاں تینو پالیا، اج انہاں دے سامنے اکڑنا نہیں۔ اللہ نے سورہ بنی اسرائیل دے اندر بھی اعلان فرمایا ہے، اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ نے عبادت رب دی کرنی ہے، اللہ رب العالمین دے تیرے تے بڑے ہی انعام نے، جویں رب نو کدے نہیں بھولنا، ایویں والدین نو بھی کدے نہیں بھولنا۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تیری زندگی دا ایک ایک لمحہ والدین واسطے اللہ دے حضور دعاواں دے اندر گزرنا چاہیے، فرما برداری دے اندر گزرنا چاہیے۔ اس واسطے اللہ دی ذات نے انہاں دے بڑے مقام تے بڑی مرتبہ رکھ دیتا ہے۔ امام ترمذی رحمت اللہ علیہ نے ترمذی دے اندر حدیث بیان فرمائی ہے، آقا فرماتے نے الوالد اوسط باب الجنہ، اللہ دی ذات نے جنت دے کئی دروازے بنائے نے، انہاں دے وچوں درمیان والا دروازہ رب دی ذات نے باپ نو قرار دیتا ہے۔ اے باپ نو فرمایا درمیان والا دروازہ ہے، تے ماں دے متعلق اعلان کی فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے، آقا فرماتے نے ان الجنت تحت اقدام الامہات، اللہ دی ذات نے جنت تہاڈی ماں دی خدمت دے اندر قدمت دے اندر رکھ دیتی ہے۔ ماں نو جنت قرار دیتا ہے تے باپ نو جنت دا درمیان والا دروازہ قرار دے دیتا ہے۔ تے اینا احترام دسیا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، اللہ دے نبی نے والدین دا کنا احترام دے دیتا، کنا مقام دسیا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر آ رہے نے، سواری تے سوار نے، سر دے اتے بہترین پگڑی بدھی ہوئی ہے، تے چل دیا اگے دیکھے ایک بزرگ آ رہا ہے، ایک بابا جی آ رہا ہے، تے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ جلدی جلدی اپنی سواری تو اتر گئے، انہاں بزرگاں دے سامنے کھڑے ہو گئے،
تے کھڑے ہو کے ملتے نے اپنے سر تو پگڑی اتار کے انہاں بزرگاں دے سر تے رکھ دیتی ہے تے کہن لگے بابا جی سواری تے تسی سوار ہو جاؤ. آپ پیدل چلن لگ گئے, سواری تے انہاں نو سوار کر دیتا ہے, سر تے پگڑی قیمتی رکھ دیتی ہے. کسے سوال کرنے والے نے سوال کیتا ہے اے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا, اے تے عام ایک دیہاتی جا آدمی سی, تھوڑی شے تے بھی راضی ہو جاندے نے, تے تساں کی کیتا ہے ایڈی قیمتی پگڑی او دے سر تے اتار کے, اپنے سر تو اتار کے او دے سر تے رکھ دیتی ہے, سواری بھی او دے حوالے کر دیتی ہے. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان لگے تانوں نہیں پتا میں کیوں کیتا ہے؟ اس واسطے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ جویں اپنے باپ دا احترام کر دیو اسی طرح اپنے باپ دے دوستاں دا بھی احترام کریا کرو. تہاڈی جڑی نیکی ہے والدین دی طرفوں اگے بھی منتقل ہو جائے. ویکھ لو آقا نے اعلان فرمایا جے میں اپنے باپ دا احترام کر دیو ایویں باپ دے دوستاں دا بھی اونجی احترام کرنا جویں سکے باپ دا احترام ہے. اج سکے باپ دے دوستاں دا احترام کی کرنا ہے, اپنے باپ دا احترام ختم ہو گیا. ایسے بد نصیب بھی نے جڑے دھکے مار کے ماں باپ نو گھروں نکال دیندے, جڑے ماں باپ نے اینیاں تکلیفاں برداشت کیتیاں اج انہاں نو کھانا کھلان تو بھی عاجز. کئی ایسے بے نصیب کے ساڈے کولوں نہیں سمجھ جاندے تے اللہ دے نے او بھی ویلا یاد کر جدو تمہیں اس قابل نہیں سہ کے بول سکے کوئی کھا پی سکے اینا بھی تے او ویلا ویکھیا نہ تیرے دور دا. پیارے عبداللہ بن عمر رضی اللہ عنہ کہن لگے اے جڑا بندہ ہے جدے سر تے میں پگڑی رکھی ہے اے میرے ابا جی حضرت عمر رضی اللہ عنہ دا دوست ہے, میں تے پاک پیغمبر دے حکم نو پوریا فرمایا. شریعت نے درس دیتا ہے تائی کی حدیث کے اندر اتوں تک نبی علیہ السلام نے فرما دیتا ہے. ایک ایسے دو پیارے جملے بولے نے, آقا فرماتے نے من لم یرحم صغیرنا ولم یعقر کبیرنا فلیس منا. فرمایا جیڑا اپنے تو وڈے دا احترام نہیں کردا تے اپنے تو چھوٹے تے شفقت نہیں کردا ساڈا اودے نال کوئی تعلق نہیں. وڈے دا احترام کرنا فرض ہے, فرض ہے. اپنے تو وڈے نو جی کر کے بلانا, احترام نال بلانا, عزت نال بلانا, عزت دی جگہ دینا اللہ دے نبی علیہ السلام نے فرض کی. اور پھر اگر کوئی چھوٹا ہے بچہ ہے اپنے تو چھوٹا ہے, فرمایا اگر انہاں دے اوتے شفقت دا ہاتھ نہیں رکھدا تے اے وی ساڈے وچوں نہیں. دونوں سمتاں دس دیتیاں نے, وڈے دا احترام کرنا تے چھوٹے نال پیار کرنا, محبت تے شفقت نال پیش آنا. اے دو چیزاں اگر اج ساڈے اندر آ جان مساجد بھر جان, احترام ہی احترام ہو جائے. جدو ساڈے اندر تکبر تے کبر آئے گا ابھی وڈے دا احترام بھی نہیں کریں گے, چھوٹے نال پیار بھی نہیں کریں گے, ساڈے کول کون بیٹھے گا؟ اللہ نے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اخلاق کردار
آپ دی اوصاف بیان کیتے ہیں، انہیں نالے بات کہی ہے، اے میرے پیارے حبیب علیہ السلام، لو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک۔ اج ویخ لو ایک اور دور سی، تسی مکے دے اندر گن دے ہوندے اس اج اسی 2 ہو گئے ہیں، 3 ہو گئے ہیں، 4 ہو گئے ہیں۔ ایک صحابی آندے نے جدن اسی 6 ہو گیا سا بڑے خوش سا کہ اج اسی 6 بندے مسلمان ہو گئے ہیں۔ تے جس دن میرے آقا نے مکہ فتح کیتا ہے، 10,000 دا لشکر لے کے آئے نے، تے جس دن آخری حج کیتا ہے میدان عرفات دے اندر 1.5 لاکھ بندہ میرے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے حج ادا کر رہے ہیں۔ تے اللہ نے بھی اعلان فرمایا، اذا جاء نصر اللہ والفتح۔ سونے حبیبہ ویخ لے، اسا تیری زبان بڑی میٹھی بنا دیتی، لو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک۔ اج ویخ لے ٹھاٹھا ماردا سمندر ایمان والیاں دا تیرے 4 چبیرے کھڑا کر دیتا ہے۔ اے تہاڈی زبان دی مٹھاس ہے، تہاڈے دل دی نرمی ہے۔ اج ساڈے اندر بھی یہ 2 صفت آ جان، ساڈی زبان نرم ہو جائے، ساڈے دل دیاں سختیاں ختم ہو جان۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس واسطے اس بات کا اعلان کیتا ہے کہ جیڑا وڈے دا احترام نہیں کرتا لیس منا، ساڈے نال کوئی لنک واسطہ نہیں، اور چھوٹے نال جڑا رحم نہیں کرتا، شفقت نہیں کرتا، محبت نہیں کرتا، وہ بھی ساڈے وچوں نہیں۔ آ 2 چیزاں آ جان، 2 چیزاں ساڈے ذرا کو بچے مسجد آ جان تے بزرگ انہاں دے دوالے ہو جان گے، نہیں۔ اللہ دے رسول علیہ السلام دا طریقہ ویکھو، بچے نال لے کے ضرور آؤ لیکن کول بٹھاؤ، شور نہ کرن، سنبھال کے کول بٹھاؤ۔ اللہ دے رسول علیہ السلام نے کیسا طریقہ دس دیتا ہے۔ آپ جماعت کران واسطے آؤندے، آپ دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، انہاں دی بیٹی سیدہ امامہ رضی اللہ عنہ، نبی علیہ السلام نماز واسطے آندے، آپ دی نمازی نال آ جاندی، آپ نماز دے اندر کندھیاں تے بٹھا لیندے، جدوں رکوع جاندے پھر اتار دے، سجدہ کر کے اٹھ دے پھر اتنے بٹھا لیندے۔ اللہ دے رسول علیہ السلام نے ہر طریقہ دس دیتا ہے، اور کنی شفقت کر دے نبی علیہ السلام۔ آقا فرماندے نے کئی دفعہ نماز پڑھا دیا میرا دل کردا میں اج لمبی قرات کرنی ہے، میں لمبی سورت شروع کر لیندا، اچانک پیچھے خواتین نماز پڑھن واسطے آؤندیاں تے مینوں بچے دے رون دی آواز نماز دے اندر آؤندی تے میں نماز نو مختصر کر دیندا کہ او دی ماں دی اتے مشقت نہ آوے۔ اینا رحم رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دل دے اندر سی، تائیں تے کئی دفعہ بچے نبی علیہ السلام کو ماما لے کے آدیاں دعا کروان واسطے، تے بچے نبی علیہ السلام نہ چمٹ جاندے۔ چھوٹا جا بچہ کہندا میں میری والدہ یا خالہ نبی علیہ السلام کو لے کے آئی ہاں تے میں نبی علیہ السلام دے پیچھوں آپ نو انج جفا مار لیا تے نبی علیہ السلام دے کندھیاں دے درمیان مورے نبوت سی، میں او دے نال کھیلنا شروع کر دیتا۔ ایسا نو بھی کو ہاتھ لا کے ویکھیا والا کسے بابے نو ہاتھ لائے پھر اللہ دے رسول علیہ السلام نے بنیاد دس دیتی ہے
کہ والدین تواڈے وڈے نے، یہ ساریاں تو وڈے نے، دوجے وڈیاں دا احترام کرو، والدین تے سارے وڈیاں تو وڈے نے تواڈے واسطے، انہاں دا سب تو زیادہ احترام کرنا۔ اور قرآن نے کی درس دیتا ہے، اللہ فرماتے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ دے نے جدو بڑھاپے نو پہنچ جان تے انہاں اگے اف بھی نہیں کرنا، جو کہن اوویں ہی کری آنا، جو اندے نے منی آو تے فرمایا ایک چیز نہیں مننی۔ صحیح بخاری دے اندر بھی روایت ہے، لا طاعت لمخلوق فی معصیت الخالق، اگر والدین دا کوئی حکم اللہ دی شریعت دے خلاف ہے او نہیں مننا، باقی باتاں انہاں دیاں منی ہونی۔ اور قرآن دے اس مقام دے اندر بھی رب نے کیا سورہ لقمان دے اندر، وَإِن جَاهَدَاكَ، اگر تیرے ماں باپ تینو رب نال کفر تے شرک دا حکم دیندے نے، اے بات انہاں دی نہیں مننی، باقی احترام کرنا ہے، انہاں نال محبت نال پیش آنا ہے، تے نال یہ بھی بات کہہ دیتی ہے کہ لوگوں والدین دی بد دعا کولوں بھی بچ کے رہا جے، انہاں جنتیاں نو تنگ نہ کر بیا جے، انہاں دی دعا جدوں زبان چو نکل دی ہے تے سیدھی عرش رحمان تے پہنچ جاندی ہے۔ اج لوگ دوڑتے نے فلانے کولو دعا کروائیے، فلانے کولو جا کے دعا کرائیے، نہ صحیح بخاری کے اندر واقعہ موجود ہے کہ والدین انہاں دے نال نیکی کرو، انہاں دی خدمت کرو، سب تو بندے دا وڈا پیس جڑا ہے وہ رب نے ماں باپ بنا دیتے نے، انہاں دی خدمت کر کے انہاں کولو دعا لے لو۔ والدین نالو ود کے کوئی خلوص نال دعا نہیں کر سکتا، جنی دعا والدین محبت نال کردے نے، اونی محبت نال اللہ دی ذات عرش عظیم تے انہاں دی دعا نو قبول فرماندے نے۔ فرمایا بہترین عمل جیڑا ہے اپنے والدین نال نیکی ہے، بہترین عمل جیڑا ہے اپنے والدین دی خدمت ہے۔ قرآن کریم میں کیسا درس دے دیتا ہے کہ قل لہما قولا کریما، انہاں نال گفتگو کرنی ہے تے بڑے نرم لہجے نال کرنی ہے، بڑے احترام نو سامنے رکھ کے کرنا ہے، انہاں دے سامنے آواز نہیں اچھی کرنی، اوف تک نہیں انہوں نے کہنا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو دیکھ لو، کیا ساری زندگی حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ جو آپ دے باپ دی لونڈی سن، جدو آپ اپنی والدہ نال مدینے گئے نے، واپس آ رہے نے، رستے دے اندر سیدہ آمنہ انہاں دی وفات ہو گئی تے ام ایمن لے کے آئیاں نے مکے دے اندر، تے نبی علیہ السلام جدو دیکھیا کردے نے ام ایمن نو تے زبان چوکی آندے ہندے امی بعد امی، میرے صحابہ اے بی بی ہوئے جن نے میری ماں تو بعد مینوں میری ماں والا پیار دیتا سی۔ ساری زندگی ام ایمن نو اس طرح انہاں دی خدمت کیتی ہے کہ حضرت ابو بکر تے عمر رضی اللہ عنہ کئی دفعہ نے دونوں
مائی ام ایمن کو جا کے بیٹھ جایا کر دے، کہندے اے بی بی ہوئے جن نے اپنی گودی دے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اٹھایا سی۔ حلیمہ سعدیہ رضی اللہ عنہا دا تذکرہ بھی موجود ہے، اور شریعت نے یہ بھی درس دیتا ہے، میرے آقا مکے واپس آ رہے ہیں، آج مکہ فتح ہو چکی ہے تے پاک پیغمبر علیہ السلام واپس مدینے آ رہے ہیں، رستے دے اندر ابوا بستی دے اندر گزر ہویا ہے تے جناب عمر رضی اللہ عنہ فرماندے نے میرے آقا اچانک ایک چھوٹی جی ڈھیری سی او دے اوتے بیٹھ گئے، انج اپنے پیارے نرم ہتھاں دے نال مٹی اتا کر رہے نے تے نارے رو رہے نے، اکھاں چوں آنسو جاری ہو گئے، اندر وبکا من حولہ، اے منظر ویکھ کے صحابہ بھی رو پے، لیکن آپ کو کوئی پوچھ نہیں رہا کیوں رو رہے ہو۔ حضرت عمر رضی اللہ عنہ نے میں ہمت کی تھی، آقا کی وجہ ہو گئی تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر آ جڑی جگہ جتھے میں بیٹھا اے میری والدہ سیدہ آمنہ دی قبر، تے زبان چوں کیڑے لفظ بولے، آقا فرماندے نے ذکرت رحمت امی، میرے صحابہ ہر بندے نو ماں باپ دیا محبت یاد آؤندیاں نے، اج مینوں میری ماں دی محبت یاد آ گئی، ایتھے جدائی ہوئی سی، میری والدہ اس جگہ دی اتے بیمار ہو گئیاں اور فوت ہو گئیاں، ایتھے دفن کر کے تے مائی ام ایمن مینوں لے کے مدینے مکے دے اندر واپس پہنچیاں سن، ذکرت رحمت امی، اج مینوں میری ماں دی محبت یاد آ رہی ہے، شفقت یاد آ رہی ہے۔ کی دسیا دے اندر کہ والدین دی زندگی دے اندر انہاں دی خدمت کرنی ہے تے فوت ہو جان تے انہاں واسطے صدقہ خیرات بھی کرنا ہے تے انہاں دی قبر دے اتے جا کے قبر دی زیارت بھی کرنی ہے تے اتے کھڑے ہو کے رب اگے التجا بھی کرنی ہے۔ ماں باپ دی قبر اگر زندہ نے تے زندگی دے اندر بندہ خدمت کرے، اگر رب دے کول چلے گئے تے قرآن نے دسیا پھر دعا کی کرنی ہے، رب ارحمہما کما ربیانی صغیرا، اے زندگی دے اندر بھی ہے تے فوت ہو جانتے پھر بھی یہ دعا ہے، اللہ کے والدین واسطے بندہ دعا کرتا رہے، رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ جے میں میرے ماں باپ نے بچپن دے اندر مینوں پیار محبت نال پالیا سی، اللہ اوویں انہاں نال اپنی رحمتاں فرما۔ کیویں ماں باپ راتاں نوں جاگ جاگ کے اولاد دی تربیت کردے نے تے بندہ دعائے کرے رب رحمہما، اللہ میرے ماں باپ نال اوہی سلوک کری جویں بچپن چونا میرے نال کیتا سی۔ اے دعا دسی ہے قرآن دی اندر رب نے کہ رب رحمہما کما ربیانی صغیرا، اللہ مالکا انہاں نال اوویں دی محبت شفقت فرما جویں انہاں بچپن دے اندر میرے نال محبت فرمائی۔ اللہ سانو والدین دیا خدمتاں دی توفیق عطا فرمائے، جنہ دے ماں باپ زندہ نے اللہ زندگی دے اندر برکت فرمائے، اور جنہ دے جو دنیا تو چلے گئے نے اللہ انہاں دی قبراں نور دے نال منور فرمائے، اور سب واسطے ہوئی دعائے رب رحمہما کما ربیانی صغیرا، اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔